بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں سارے مسلمان بھراواں نوں جشن ولادت مصطفیٰ، آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مبارک ہووے۔ اس دنیا تے تقریباً 1,24,000 پیغمبر آئے، جنہاں کہ تبلیغ کیتی، ہر اک نے اپنے حساب نال تبلیغ کیتی، لیکن چس ادوں آئی جدوں کہ ساڈے نبی پاک شافع رحمت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اس دنیا تے وجود آیا۔ ساڈا بھرا اختر اسماعیل رجوکا سارے بھراواں نوں ست بسم اللہ تے جی آیاں نوں آکھدا۔ جویں کہ تہانوں پتہ ہے، اج 12 ربیع الاول ہے، عید میلاد النبی، جدوں کہ ساڈے آقا نبی پاک شافع رحمت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس دنیا تے آئے۔ اس دنیا تے پہلے بڑا اندھیرا ہے، 1,24,000 پیغمبر آئے تے جیہڑے ساڈے پاک نبی ہن حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، تاجدار ختم نبوت، انہاں دی اج ولادت ہے، اسی کیوں نہ خوشیاں کریے۔ ساڈے نال اس وقت موجود ہن پیر سید ذاکر حسین شاہ گیلانی۔ انہاں توں پچھدے آں، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت دے مبارک جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ماشاءاللہ، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ جیسا کہ ماشاءاللہ اج سب نوں پتہ ہے کہ 12 ربیع الاول ہے اور آقا علیہ الصلوٰۃ والسلام دا اسی جشن ولادت منا رہے ہیں، کیونکہ اللہ رب العزت نے قرآن پاک وچ وضاحت فرما دتی ہے کہ جدوں بھی مسلماناں تے لوگاں نوں کوئی نعمت اگر عطا کیتی جاوے تو اس تے خوشی مناون تے اللہ دا شکر ادا کرن۔ ساڈے واسطے سب توں بڑی نعمت آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات اقدس ہے، کیونکہ اللہ نے سانوں اپنا محبوب عطا کیتا، اساں اس واسطے خوشی منا رہے ہیں۔ تمام مسلماناں نوں، اہل اسلام نوں میری طرفوں جشن عید میلاد النبی مبارک، اور دعا ہے اللہ رب العزت دی بارگاہ وچ، جس طرح ساڈے پورے ملک وچ سیلاب زدہ لوگ، میرے نبی دے جتنے بھی امتی ہن، پریشان ہن، انشاءاللہ آقا علیہ الصلوٰۃ والسلام دی وسیلہ نال، اس دے صدقے نال دعا منگنے آں اللہ دی بارگاہ کہ ساڈے سب دی پریشانیاں دور فرماوے اللہ پاک۔ ختم نبوت زندہ باد، زندہ۔ شاہ بخاری جیہڑا کہ اپنا جلوس لے جا رہے آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واسطے، تے انہاں توں پچھدے آں جی۔ السلام علیکم۔ اج جشن ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وچ تسی مسلماناں نوں کی پیغام دیسو؟ 1500واں سالانہ جشن عید میلاد النبی دربار عالیہ قادریہ پیر بخاری صاحب کی طرف سے اور ہم سب جلوس کے شرکاء کی طرف سے تمام مسلمانوں کو، تمام عشاقان رسول کو مبارک ہو، بہت بہت زیادہ مبارک ہو۔ آج کے دن بھی اور آئندہ بھی درود پاک کی کثرت ہم سب کا فائدہ، برکتیں، رحمتیں سمیٹنے کا ایک طریقہ ہے۔ تو میری سب سے یہ گزارش ہے، پیغام ہے کہ آپ پورا پورا دن درود پاک پڑھیں، جس قدر زیادہ آپ سے درود پاک ہو سکے اس کو پڑھا جائے۔ جزاک اللہ۔ جی۔